میں تینوں صحابہ دا عشق رسول سناواں. اب ایک صحابہ کیویں دی نماز پڑھ دے سن. ان نماز خدا دی پڑھ دے تے زیارت مصطفیٰ دی کر دے. حدیث پاک چاہندا دو صحابی نماز پہ پڑھ دے. توجہ میرے بار رکھو بھائی, توجہ میرے بار رکھو. میں چاہنا کہ تسی بیٹھے تے ایتھے ہو مگر تصور وچ مدینے ٹر جاؤ. ایک صحابی نماز پڑھ دیا نا, ایک صحابی نماز تو فارغ ہو کے تے دوسرے نو کہنے لگے یار جدو فجر دی نماز حضور پڑھا دے نا, تو چونکہ نماز فجر جہری نماز ہے, بلند آواز نال امام مسجد قرات کر دے. صحابی کہنے لگے جدو حضور فجر دی نماز چ قرات کر دینے تے بڑا لطف آندا ہے, تے جدو مغرب دی نماز چ قرات کر دینے بڑا لطف آندا ہے, جدو عشاء دی نماز چ قرات کر دینے چونکہ تین جہری نمازاں نے تے دو ظہر اور عصر اے سری نمازاں نے, ایدے وچ قرات بلند آواز نال نہیں کیتی جاندی. ایک صحابی دوسرے نو فرمان لگے کہ تین نمازاں وچ تے حضور بلند قرات کر دینے مگر ظہر تے عصر دی نماز وچ چونکہ قرات نہیں کردے تے خورے کی پڑھ دینے. تے دوسرے صحابی بول کے فرماما لگے قرآن پڑھ دینا. اکھیا ماں بھی پیچھے کھڑا ہونا تے تو بھی پیچھے کھڑا ہونا تے تینوں کی میں پتہ پڑھ دینے. تے دوسرے صحابی بول کے فرماما لگے میں نو تیری نماز دا تے پتہ نہیں, پر جدو میں نماز پڑھدا ہونا نا تے میں نماز پڑھ دے حضور دے چہرے وال ویکھدا ہونا, حضور قرآن پڑھ دے ہوندے نے تے حضور دی داڑھی مبارک ہلدی ہوندی ہے. نماز خدا دی پڑھ رہے تے زیارت مصطفیٰ دی کر رہے حضور. اکھ یار دے چہرے تے لگائی لے چلا میاں محمد بخش دے دربار ہوتے. تسی سبحان اللہ گھر جا کے بولو گے نا مینوں پھر بھی تسلی رہے گی, تسی بولے تے ہے ہو نا. عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ تے قلم ہی توڑ کے رکھ دیتا. آپ ہی رجا فرما دے لیں در مرشد دا اے وی خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھے محبوبہ والا چل دوبارہ لیے تقوی رکھے محبوبہ والا چل دوبارہ لیے. فتح مکہ دا دیاڑائے سارے کفار کٹنے مسلمان بھی کٹنے. ظہر دی نماز دا ویلا آیا, میرے آقا دی آواز آئی بلال کتھے. بلال دوڑ کے جی حبیب کبریا فرمایا ظہر دی اذان دا ویلا ہو گیا, بلال اذان پڑھ. شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ بلال اذان پڑھ لگے, حضور فرمایا ٹھہر جاؤ. ہر روز زمین دے فرش دے کھلو کے اذان پڑھنا, اج کعبے دے چھت تے چڑھ کے اذان پڑھ. بلال دی تے نکل چیخا گئی. عرض کیتی مدینے دے اما ہیا مکے دے چودھری کھڑے نے, اے مکے دی گلیاں چ مینوں گلے چ رسی پا کے گھسیٹ دے رہے ہیں. مینوں کنڈیاں والی سوٹھی نال مار دے سن تے کنڈے میریاں ہڈیاں نوں لگ کے ٹوٹ جاندے سن. مینوں بیچ دے بھی رہے نے تے خرید دے بھی رہے نے. عرض کیتی کملی والی آئے نہ چودھریاں تو اچا کیویں ہو جاواں. عرض کیتی مادا دے نہ والے آؤ دنیا دے چودھری کھڑے نے نہ تو اچا کیویں ہو جاواں. فرمایا بلال کعبے دی چھت تے چڑھ جاؤ, دنیا دے چودھریاں نو ایوں تے دسنا چاہنا اے دنیا دے چودھریوں تواڈے نالوں محمد کمی دا مقام بہتا ہے. تواڈے نال مصطفیٰ دے کمی دا مقام بہتا ہے. حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ تو کسے پوچھیا حضور چودھری کنوں کہندے نے؟ فرمایا چودھری دو طرح دے ہوندے نے.
حضور کیڑے فرمایا جدوں کول مال ہوے او بھی چودھری ہوندا، دولت ہوے چودھری ہوندا، جدوں کول مربے ہون چودھری، ڈنگر وال ہون او بھی چودھری ہوندا تے حضور دوسرا کیڑا ہوندا ہے؟ فرمایا مال تے مربے والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے، محمد دا کمی بن کے مر جا قبر چ بھی چودھر جوندی رہے، مصطفیٰ دا کمی بن کے مر جا قبر چ چودھر جوندی رہے گی۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ حضور دے آنکھیں لگے جدوں کعبے تے چڑھن لگے تے چھت اونچا تے قد نیواں، بلال نے ایک باری مڑ کے حضور ول ویکھیا تے حضور نے فرمایا کو صحابی بلال دے پیراں تھلے موڈے رکھ کے نا تے انہوں چڑھا دیو تے بلال نے پھر رو کے عرض کیتی کملی والیا کتھے تیرے عربی صحابہ عمر فاروق ورگے تے میں حبشیاں دا غلام پتر جدہ دادا بھی غلام تے باپ بھی غلام تے ماں بھی غلامہ تے کنیز تے میں آپ بھی غلام تے میں کالا حبشیاں دا غلام پتر تیرے عربی صحابہ دے موڈیاں تے پیر رکھا۔ فرمایا بلال کسے دے موڈیاں تے پیر رکھ کے چڑھ جا، آن والی امت دے غریباں تے ماڑیاں نو دسنا چاہنا جڑے نیویں ہوندے جے محمد آسرا دے کے اچھا کر دے دا جے، اچھا کر دے دا جے۔ بلال حبشی رضی اللہ تعالیٰ نے کسے صحابی نے موڈے تے چڑھا کے نہ کعبے دی چھت تے چڑھایا، بلال حبشی نے کنا چ انگلیاں لیاں تے نوجوانوں اذان پڑھ رہے، حضرت بلال حبشی دی آواز جدوں مکے دے پہاڑاں نال ٹکرا کے دوبارہ لوگاں دے کنا وچ آئی نا، او دی مسحور کن آواز سن کے تے فرشتیاں نو بھی وجد آ گیا، اج وجد آ گیا، کعبے دی چھت تے ایک حبشی غلام چڑھ گیا۔ نوجوانوں ابو سفیان ورگے منہ وچ انگلیاں ڈال کے سوچ رہے، کالے حبشی غلام کعبے دیاں چھتاں تے چڑھ گئے، کالے حبشی غلام کعبے دیاں چھتاں تے چڑھ گئے، واہ مدینے دے تاجدارا میں تیرے اصول تو صدقے جاواں۔ بلال اذان پڑھی جا رہے، اس صحابہ نو بھی خیال آیا ہوئے گا بلال اذان تے کعبے وال منہ کر کے پڑھی دیئے تے تو تا کعبے دی چھت تے چڑھے تے کدھر منہ کر کے اذان پڑھی جا رہے ہیں؟ صحابہ فرماتے ہیں جڑے ویلے بلال اذان پڑھی جا رہے ہو، بلال اذان پڑھی جا رہے، غور کر کے ویکھیا بلال کعبے دی چھت تے چڑھ کے اذان پیا پڑھنا، بلال کدھر چہرہ کر کے اذان پڑھی جا رہے۔ صحابہ فرماتے ہیں اسی بلال دا عشق ویکھ کے حیران رہ گئے، بلال اذان پڑھی جا رہے، پڑھی جا رہے، پڑھی جا رہے، جدھر جدھر کملی والا ٹری جا رہے، بلال ادھر ادھر مڑی جا رہے، مڑی جا رہے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدر، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار چورہ شریف۔ بلال نے کعبے دی چھت چڑھ کے یار ول چہرہ کیتا تے اذان پڑھ کے دسیا در مرشد دا اے بھائی خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھ محبوبہ والا چل دبا رام لیے، تقوی رکھ محبوبہ والا چل دبا رام لیے۔ نوجوانوں صحابہ کے بار یار دے چہرے دی کیویں کیویں زیارت کرتے سن،